پامن تو صدقے حسین شہنشاہ ملک رضادار تیرے بال بچڑے کوہاں من تو صدقے شہر چاچنا وچ فریدہ صدایو تیرے دے برقے وٹاں من تو صدقے اے بلبل تیرا نات خانے قدیمی اندی نات گامن علامن تو صدقے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دے، اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ پاک محفل میلاد شریف جمل بہان اپنی بارگاہ قبول و مقبول فرماوے۔ پیارے دوستو، الحمدللہ تمہارے سامنے صدارت دی کرسی دے بہانا لے فخر اہل سنت، مجاہد اہل سنت، یادگار اسلاف، استاذ العلماء حضرت علامہ مولانا قاری قبلہ اجاز اشرف صاحب سعیدی دامت برکاتہم العالیہ تمہارے سامنے جلوہ فگانن اور اب سارے دا ملاون دا سبب بنانا لے اسد محترم عاشق رسول جناب قبلہ افتخار صاحب دلوں دعا کرنا اللہ کریم نبی سید صدقے انہیں دی عمر دراز فرماوے اور آپ ساری دی پاک محفل دی حاضری اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ حضور علیہ السلام نے عاشقوں کامل فرمیندن میں وست پوے تا زمیندار خوش تھی دے دھوپ نکلے تا دکاندار خوش تھی دے تے جنہ سوڑے نبی دا ذکر ہوئے والا ایماندار خوش تھی دے۔ الحمدللہ ایماندار دا مجمع ہے تے اجان دا ابتدا ہے تے تو ہتھ کے بیٹھو نانا انشاءاللہ حضرت دا خصوصی خطاب تھی منائیں تو ہاں جاگ تے بحثو تا پتہ لگ سے حضور دے دیوانے تھکے نہیں بیٹھے عشق محمد پکے